اکھ چلاوا چھلک دا وتے اکھ چلاوا چھلک دا وتے روح درداں وچ کلپ دا وتے ناصر شاہ بندا ویلا ہووے شہر مدینے رلک دا وتے ناصر شاہ بندا ویلا ہووے اوتھے شہر مدینے رلک دا وتے اور اوتھے جا کے بندے دا دل کی کردا اے بندے دے دل دی آواز کی ہوندی اے بندے دا دل چاہندا کی اے او مسجد نبوی او سرکار دا روزہ ویکھ کے دل کی کردا اے کہ اوتھے بس دل ایو ہی چاہندا سی مسجد نبوی دے درو دیوار چوما اوتھے دل بس ایو ہی چاہندا سی مسجد نبوی دے درو دیوار چوما نوری جالیاں سینے دے نال لاواں نوری جالیاں سینے دے نال لاواں روزے پاک دے پاک انوار چوما اور جھکدا جھکدا استونا دے کول جا کے جھکدا جھکدا استونا دے کول جا کے اور سینے لا سب نو سینا ٹھار چوما لواں ممبر محراب دے خوب بوسے لواں ممبر محراب دے خوب بوسے اور جذبہ پیار دا کر کے نثار چوما کیاری جنت دی کیا حضور جسنو کیاری جنت دی کیا حضور جسنو اور اوتھے شکرانے دے نفل پر گزار چوما اے نت صفا چبوترے کول جا کے سچے عاشقاں دی یادگار چوما اے جنہاں راواں تے سوہنا محبوب ٹریا اونا راواں دا گردو غبار چوما اے چوما پیر مدینے دے کتیاں دے چوما پیر مدینے دے کتیاں دے ایک وار چوما لکھ وار چوما اے قسمت بن دی مدینے دے وچ جا کے گیا گزریا جگو وگیتیاں دی کاش کتا مدینے دا میں ہوں گا سبحان اللہ کہہ دے سبحان اللہ کاش کتا مدینے دا میں ہوندا قسمت جاگ پیندی بختاں ستیاں دی اے دادنو دل نے دتی صدا فورن نہ ہنجار سائم خبردار ہو جا اے تیری اے مجال کمینی اے کرے ریس مدینے دے کتیاں دی تیری اے مجال کمینی آئے کر ریس مدینے دے کتیاں دی کاش کتا مدینے دا میں ہوندا قسمت جاگ پیندی بختہ ستیاں دی اے چما پیر مدینے دے کتیاں دے ایک وار چما لکھ وار چما اے جڑا ناز ظہوری محبوب رب نو کیوں نہ اس نو بار بار چما جڑا ناز ظہوری محبوب رب نو کیوں نہ اس نو میں بار بار چما دوستانی گرامی قدر خصوصی اعلان 18ویں سالانہ مرکزی عظیم الشان محفل میلاد مصطفیٰ بفضان نظر سلطان الفقر حضرت پیر سخی سلطان محمد اصغر علی سروری قادری صاحب بامقام جامع مسجد مکتب موزہ رائے چند چنور دندر ہو رہی ہے جس دندر خصوصی خطاب شہنشاہی خطابت سرمایہ اہل سنت جناب قاری نعیم الدین نعیمی صاحب خطیب سنی رضوی جامع مسجد فیصل آباد عبد نورانی خطاب ہے بطریق 17 ربیع الاول 9 جنوری 2015 جمعۃ المبارک بعد از نماز عشاء بہت ہی عظیم و شان محفل میلاد مصطفیٰ ہو رہی ہے سارے دوست محفل پاک دے اندر شرکت فرما کے ثواب دار ہیں حاصل کریا جی محفل پاک دے اگلے سنا خان آخری سنا خان بہت ہی پیاری آواز بہت ہی پیارا انداز میری مراد بلبل مدینہ کوئل مدینہ جناب ناصر محمود سلطانی صاحب درخواست کروں گا آن اور ہدیہ عقیدت پیش فرمان کے محترم ناصر محمود سلطانی صاحب نعرہ تکبیر بلبل نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدر اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صدق اللہ العظیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ
کوئی زبان خاموش نہ رہے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس تے جھوم جھوم کے درود پاک دس نذرانہ پیش کرو، صلی اللہ علیہ وسلم. رسول اللہ وسلم علیکہ یا یا حبیب اللہ، گونج پہ جائے صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. میرے نہج واجب احترام برخوردار ساڈے پتیجے بھی لگدے فیاض عمر صاحب، انہوں نے میرے حکم دیتا کہ تسی جس لئی پچھلی محفل تے جڑی ربائی پڑھی ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری، سرکار کی آمد، دلدار کی آمد، منٹھار کی آمد، نعرہ رسالت. جناب حضرت علامہ مولانا قاری محمد عاشق حسین صاحب تشریف لائے، دل کی عطا گہرائیوں سے خوش آمدید کہتے ہیں. تمام ابا بھائی اپنے اپنی جگہوں پر تشریف رکھیں. بیٹھ جائیں بھی اپنی اپنی جگہ. گیا دکھیاں جا کے دکھیاں نوں، گیا دکھیاں جا کے دکھیاں نوں، غم خار آ گئے ہن خیر، کیا دکھیاں جا کے دکھیاں نو، غم خار آ گئے ہن خیر، ہویاں خوشیاں حاکم نبیاں نو، سردار آ گئے ہن خیر، ہویاں خوشیاں حاکم نبیاں نو، سردار آ گئے ہن خیر، ہر دل جو یار صدا نکلے، دلدار آ گئے ہن خیر، اگے مرن تو ڈر پیا لگدا سے، سرکار آ گئے ہن خیر، اگے مرن تو ڈر پیا لگدا سے، سرکار آ گئے ہن خیر، سرکار آ گئے ہن خیر، سرکار آ گئے ہن خیر. آ دکھیاں جا کے دکھیاں نو، کیا دکھیاں جا کے دکھیاں نو، غم خار آ گئے ہن خیر، کیا دکھیاں جا کے دکھیاں نو، غم خار آ گئے ہن خیر، ہویاں خوشیاں حاکم نبیاں نو، سردار آ گئے ہن خیر، ہر دل جو یار صدا نکلے،
سرکار آ گئے ہن خیر اگے مرن تو ڈر پیا لگدا سے سرکار آ گئے ہن خیر سرکار آ گئے